جمعۃ المبارک دے اتے وقت بالکل محدود ہے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ کشتہ عشق مصطفیٰ، یار غار مصطفیٰ اور یار مزار مصطفیٰ، آپ دے اولیت یعنی پہلا نمبر اللہ تعالیٰ نے جڑا دین دیاں رتبے اندر آپ نو عطا فرمایا، اس تے بارے اندر چند گزارشات پیش کروں گا۔ میرے بھائی، کائنات دے اندر اللہ تعالیٰ نے انسان بنائے نے، اسی خوش قسمت ہاں کہ انہاں انساناں وچوں اسی مسلمان بھی بن گئے ہیں۔ خوش قسمتی ہے نا؟ یقیناً دنیا ہوتے ارباں خرباں لوگ اے ہو جائے نے جڑے مسلمان کوئی نہیں، جڑے رب دا کھاندے نے لیکن خدا دا انکار پہ کر دے نے۔ ساڑی بڑی سعادت ہے کہ رب نے انسان بھی بنایا تے رب نے مسلمان بھی بنایا۔ اچھا، مسلمانہ دے اندر اللہ تعالیٰ نے ایمان دی مضبوطی اور ایمان دی طاقت دے حساب نال درجے رکھے ہوئے نے۔ ایک عام مسلمان جڑا دنیا داری وچ بڑا پھنسے ہویا ہے، کلمہ اس بھی پڑھ لیا لا الہ الا اللہ محمد الرسول اللہ، یقیناً وہ بھی بڑا شان والا ہے۔ باویں عمل نہیں بھی ہو دے پلے، عمل تھوڑے نے، پھر بھی وہ ہے مقام والا، کافر نہ بات بھی چنگا ہے جی اس نے رب نو بھی منے ہے تے رب دے یار نو بھی منے ہے۔ آکو سبحان اللہ۔ اچھا، اس تو بعد کئی رتبے ایسے نے، کئی مقام ایسے نے جڑا انسان نو کیویں ملدا ہے؟ آپ بندہ محنت کر کے وہ مقام حاصل کردا ہے۔ مثال دے طور تے نمازی ہے تے اللہ تعالیٰ اس نو نماز دا اعلیٰ اجر عطا کرے گا۔ مسلمان ہوئے اور نال نمازی بھی پکا ہوئے تے اس دا ایمان بے نماز نالوں زیادہ طاقت والا ہوئے گا۔ اور اگر حج کیتا ہے یہ اس دا پلس پوائنٹ ہے، وہ حاجی بھی ہوئے گا، زکاة ادا کردا ہے تے اے بھی اس دا اور اچھا درجہ ہے، محنت دے نال حاصل ہویا۔ اگر وہ روزے دی پابندی کرنا لا تے اے بھی اس دا درجہ ہے۔ اے سارے عمل ایسے نے جڑا قیامت تک آن والا ہر مسلمان کر سکتا ہے، لیکن ایک اعزاز ایسا اعزاز ہے جڑا مصطفیٰ کریم سب کہہ دیو صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم، حضور دے چہرے دا دیدار جس نے کر لیا، ایمان دی حالت دے نال حضور نو ویکھ لیا اور پھر ایمان اتے ہی او دا خاتمہ ہو گیا۔ رب دے یار نے فرمایا قیامت تک آنے والے انسان جتنے مرضی عمل کر دے جان، ساری کائنات دیا مسلمانہ دیا ساری زندگی دیا عبادتاں میرے ایک صحابی دے ایک سجدے دا بھی مقابلہ نہیں کر سکے دیا۔ صحابی ایسا اعزاز ہے جڑا ہون کوئی قیامت تک واسطے اعزاز حاصل کر سکدا نہیں۔ آج ماں ڈاکٹر بیٹا تے پیدا کر سکدی ہے، جج تے پیدا ہو سکدا ہے، وکیل بن سکدا ہے، آج سائنسدان انجینئر پیدا ہو سکدے نے، سیاستدان دنیا تے آندے رہن گے، لیکن دوستان گرامی قدر میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ دے وصال مبارک تو بعد حضور دے دنیا تو پردہ کرن تو بعد صحابی دنیا تے پیدا نہیں ہو سکدا۔ ہمیں جتنا مرضی کوئی عمل والا ہوئے، جتنا نیک عمل والا ہوئے، توجہ میرے حل کرنا میرے بھائیو، ہر انسان اپنے آپ نو عمل دی دنیا دے اندر نیک بنا سکدا ہے، لیکن صحابی صرف او بن سکے جنہاں نو اللہ دے محبوب دی زیارت نصیب ہو گئی۔ ارے کتنے بختہ والے لوگ سن جنہاں دے سامنے آمینہ دے لال دے جلوے موجود جنہ سرکار دے پچھے کھلو کے نمازہ پڑھیاں نے۔ آج میرے بھائیو بزرگو دوستو، اللہ تعالیٰ سن ساریاں نو مکہ مکرمہ لے جائے، مدینہ پاک لے جائے، جدو حرم خداوندی دے اندر اللہ تعالیٰ دے گھر خانہ کعبہ دے اندر عربی جانن والے امام صاحب نماز پڑھان دینے، اللہ دے قرآن دی تلاوت کر دینے، سنیا سنیا آوازاں دے نال یاسین والقرآن الحکیم انکا لمی
لمن المرسلین جدوں انہاں دی سونی آواز نوں اسی سن دے ہاں بھاویں کوئی بڑھا بابا پاکستان وچوں گیا ہوے بھاویں دنیا دے کسے ملک اندر گیا ہوے عربی نہ بھی ہوندی ہوے انہاں دا لہجہ اتنا سونا ہوندا ہے انہاں دی آواز دا ایسا سوز ہوندا ہے بے اختیار اکھاں وچوں آنسو جاری ہو ویندے نے اج 1400 سال تو بعد تو تے میں اگر رب دے گھر اندر جاویے خانہ کعبہ اندر جاویے نماز پڑھیے تے ایمان تازہ ہو ویندا ہے سوچو تے صحیح او صحابہ کے بختاں والے ہون گے جنہاں کسے عام انسان دے پیچھے قرآن نہیں پڑھیا جنہاں نے کسے عام انسان دے پیچھے کھلو کے نمازاں نہیں پڑھیاں اونا صحابہ دیاں سجدیاں تے تیری میری نمازاں قربان ہو جاون ساڑیاں زندگیاں قربان ہو جاون اونا نے قرآن پڑھیا ہے آمینہ دے لال کلو پڑھیا ہے اونا نے نمازاں پڑھیاں نے اس سونے محبوب دے پیچھے کھلو کے پڑھیاں نے جنہاں دے سینیوں تے رب نے قرآن نازل فرمایا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نہ پیار کرنے والے ہو خدا دی قسم آج ہر بندے دی خواہش ہوندی ہے ہر مسلمان دی خواہش ہوندی ہے یا اللہ جونیاں اپنا گھر بھی بکھا دے اپنے سونے محبوب دا در بھی بکھا دے اسی دعاواں منگ دیا التجاواں کر دیا ساڑی خواہش دی انتہائی ہوندی ہے کہ رب اپنے در تے بلا لوے کیونکہ جس نو اللہ دے محبوب دے در تے حاضری دی سعادت نصیب ہو جاوے حضور دی بارگاہ دے اندر حاضری ہو جائے اور اللہ کریم دے گھر دے اندر حاضری ہو جائے میرے کریم آقا دا فرمان ہے کہ جڑا بندہ ایمان والا میرے روزیوں تے آوے گا آکے میری قبر مبارک دی زیارت کرے گا جدوں قیامت والا دن آوے گا محمد آپ اوہ سفارشی بن جائے گا جدہ سفارشی رب دا یار ہوئے جدیاں سفارشاں کرنے والے اللہ تعالیٰ دے محبوب ہوئے انہوں کسے قسم دا کوئی نقصان نہیں ہوئے گا اللہ اس دی دنیا بھی کامیاب فرمائے گا آخرت بھی کامیاب فرمائے گا اور جڑا خانہ کعبہ دے اندر چلا جائے اللہ تعالیٰ دے حرم پاک نو ایمان دی حالت اندر اپنی آنکھاں ویکھ لوے جدوں پہلی نظر اللہ دے گھر دیتے پوندیے میرے سونے محبوب نے ارشاد فرمایا اس ویلے مسلمان بندہ جیڑی بھی دعا کر دے میرا رب فوراً قبول کر لیندہ اور جدوں حج کر کے بندہ واپس آویندا ہے عمرہ شریف دی سعادت کر کے طواف کعبہ کر کے واپس آویندا ہے تیری میری گل نہیں ہے کسے دنیا دار دی گل نہیں ہے کسے سیاستدان تے ڈاکٹر تے کسے دنیا دے دانشور دی گل نہیں ہے رب دے محبوب دا فرمان ہے او بندہ گناہاں تو انج پاک ہویندا ہے کأنہ ولدتہ امہ ھذا اليوم گناہاں تو انج پاک ہو ویندے جویں اج ماں دے پیٹ چو دنیا تے پہلا قدم رکھیا میرے بھائی میں عرضے کر رہے ہیں صحابی بڑھنا بڑا بڑا اعزاز ہے صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی صحابہ وہ صحابہ جن کی ہر صبح عید ہوتی تھی خدا کا نام لیتے تھے نبی کی دید ہوتی تھی اونا صحابہ اکرام دے اندر بڑے بڑے عزتاں والے بڑے بڑے مرتبے والے میرے بھائیوں بڑے بڑے جمال والے تے جلال والے کمال والے جتنا کوئی سونے نبی دے قریب ہویا جتنا آمینہ دے لال دے نیڑے ہویا اللہ نے اتنا شانہ والا بنا دیتا ہے جماعت صحابہ دے اندر بڑے بڑے شانہ والے نے بڑے بڑے عزت و احترام والے نے لیکن خدا دی قسم ہر نبی دے صحابی دا اپنا اپنا مقام ہوندا ہے اپنا اپنا لیول ہوندا ہے اپنا اپنا سٹیٹس ہوندا ہے امت مصطفیٰ دے اندر جیڑا مقام رب نے سیدنا صدیق اکبر نو عطا فرمایا نہ کسے صحابی نو ملیا نہ کسے ولی نو ملیا نہ غوث کتب عبدال نو ملیا ہے میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمان مبارک اگر سنیا جائے گل کھل کے سامنے آویندی ہے غور نہ سننا اور گل نو اپنے دل دی تختی تے لکھ کے لے بینا
میرے کریم آقا دا فرمانے حضور نے ارشاد فرمایا اگر ساری کائنات دیاں لوگاں دا ایمان ترازو دے ایک پلڑے اندر رکھ دیتا جاوے عام مسلمان بھی ہو دے اندر ولی بھی ہو دے اندر شہید بھی اس دے اندر تابی بھی ہو دے اندر تبا تابی بھی ہو دے اندر امام بھی ہو دے اندر سارے صحابہ و اہل بیت بھی سارے ہو دے اندر اے میری گل نہیں آمینہ دے لال دا فرمانے اگر سارے مسلمانہ دا ایمان ترازو دے ایک پلڑے اندر رکھ دیتا جائے حقل ابو بکر دا ایمان ترازو دے دوجے پلڑے اندر رکھ دیتا جاوے آمینہ دے لال نے فرمایا خدا دی عزت و جلال دی قسم ہے اونا سارے دے ایمان نالو ابو بکر دا ایمان بازی لے جائے گا ابو بکر دا ایمان اونا نالو وزنی نکل جائے گا میرے بھائیو اللہ دے نبی دے صحابہ نے حضور دا کلمہ جدوں پڑھے آئے ابتداء اسلام دے اندر بڑیاں بڑیاں تکلیفاں بڑے بڑے مصیبتاں دے پہاڑ توڑے گئے نے لیکن اللہ دے نبی دے صحابہ بڑی جرت دے نال بڑے استقامت دے نال بڑے جذبے دے نال ساریاں مصیبتاں نو برداشت کر دے جا رہے نے اس سے طرح اللہ دے نبی دے صحابی حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جو اسلام قبول کیتا ہے بڑے معزز نے بڑے قابل احترام نے اپنے قبیلے دے اندر بڑا مرتبہ تے رتبہ ہے لوگ بھی بڑی عزت دیندے نے جدوں آپ نے اسلام قبول کیتا ہے خاندان بھی دشمن ہو گیا اور میرے بھائیو حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نو اعزاز ملیا آج ساریاں کتاباں دے اندر ہمیں کوئی اہل سنت والجماعت دیاں کتاباں یا شیعہ دیاں کتاباں جڑے منن والے نے یا جڑے نہیں منن والے حوالے وکھانا میری ذمہ داری ہے اہل تشیدیاں کتاباں دے اندر اے جملہ میں وکھا سکدا اول من اسلم بعد خدیجہ فہو ابو بکر کہ عورتاں دے اندر جس نے سب تو پہلے محمد دا کلمہ پڑھیا وہ حضرت سیدنا خدیجہ الکبریٰ دی ذات ہے اور مرداں دے اندر بالغ لوگاں اندر جس نے سب تو پہلے کملی والے تو ایمان قبول کیتا ہے او سیدنا ابو بکر صدیق دی ذات ہے ابو بکر صدیق اول نمبر تے آئے نے اللہ دے سونے محبوب نے ارشاد فرمایا کہ جس بندے نے بھی میرے تو ایمان لے کے آندہ ہے یا کوئی مطالبہ کر کے تے او دے جواب اندر معجزہ تک کے میں نو منے آئے یعنی سرکار نے دعوت دیتی نا کسے نو بھی کہ میں اللہ دا نبی ہوں اس نے مطالبہ کیتا جے تسی نبی ہو تے پھر اے معجزہ بکھاؤ کوئی دلیل دیو کوئی نشانی دیو میرے کریم آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا جنوں بھی میں اسلام دی دعوت دیتی ہے جس نو بھی میں اسلام وال بلایا ہے اس نے کچھ تک کہ میرے تے کلمہ پڑھیا میرے تے ایمان لے کے آئے نے کائنات اندر ایک ابو بکر صدیق دی ذات ہے جنوں میں کلمے دی دعوت دیتی ہے اس نے کوئی معجزہ نہیں منگیا کوئی دلیل نہیں منگی بلکہ آنکھیں سونے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے دوستان گرامی قدر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی اسلام قبول کرن دی وجہ تو بڑیاں بڑیاں تکلیف آئیاں نے لوگ مخالف ہو گئے نے یار جڑے نے دوست دشمن بن گئے نے رشتہ داراں نے بھی اپنی اپنی طرف اپنے غصے دا اظہار کیتا ہے اور میرے کریم آقا لجپال نے کیڑا کرم فرمایا توجہ کرنا حضور نے پوچھا ہے اور ایک گل جڑی میں بیان کردہ پیاں تفسیر امام حسن عسکری دے اندر موجود ہے حضرت امام حسن عسکری دی تفسیر کیڑی ہے جنہوں شیعہ حضرات اپنا 14واں امام مندے نے او دے اندر اے حدیث پاک موجود ہے میرے آقا کریم نے جدوں تکیا کہ ابو بکر میرا کلمہ پڑھ لیا زمانے والے مخالف ہو گئے نے لوگاں نے تنگ کرنا شروع کر دیتا ہے جدوں کسے دی وجہ تو کسے دوجے نو اوکھا کیتا جا رہے ہوئے
دو سنگی یار بیلی ہومن ایک یار دا سنگ دین دی وجہ تو او دا ساتھ دین دی وجہ تو دوجے نو کوئی پریشانی آوے جدے واسطے مار کھا دی جاوے انہوں احساس تے پھر ہوندہ ہے نا کہ میرا یار میری خاطر مارا کھاندہ پیا میرا یار میری خاطر تکلیفاں برداشت کردہ پیا لجپال آمینہ دے لال نے پوچھیا اے ابو بکر تن میری خاطر ماریا جا رہا تن میری خاطر پریشانیاں تکلیفاں برداشت کرنیاں بونیاں پیا نے اے ابو بکر کسے گل دی تنوں پریشانی تے نہیں ہے توجہ میرے حل کرنا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی آپ نے جڑا جواب دیتا ہے عرض کیتا سنیا بندے نو کوئی تکلیف آوے کوئی مصیبت آوے بندہ موت دی تمنا کردا ہے کئی بار ہوتا ہے نہیں ہوتا ہے بندہ آدھا کہ یار جڑیاں مصیبتاں میں ویکھدا پیاں جڑیاں تکلیفاں میں ویکھدا پیاں وا ادھر نالوں چنگا ہے کہ موت میں نہ جاوے حضرت ابو بکر دا ایمان سننا آپ دا جذبہ تے آپ دا اللہ تعالیٰ نے جڑی آپ نو استقامت عطا فرمائی ہے او دی مثال سننا حضرت ابو بکر عرض کر دے نے سنیا دوڑے نام اتے میں نے تنگ کیتا جاوے میں نے بار بار عذیتاں دتیاں جاون اتنا تنگ کیتا جاوے کہ جنہ مصیبتاں دی وجہ تو بندے موت دی تمنا کر دے نے خدا دی قسم سنیا میں وطوی موت نہیں منگاں گا نہ دوڑا ساتھ چھوڑاں گا اس سے طرح اگر قیامت تک واسطے دوہاڑے نام اتے میں نے ستایا جائے تنگ کیتا جائے یا رسول اللہ یا حبیب اللہ خدا دی عزت و جلال دی قسم صدیق پچھے نہیں ہٹے گا سونے دے نام اتے ہر مصیبت نو پھول سمجھ کے قبول کردہ جائے گا سبحان اللہ تفسیر امام حسن عسکری دے اندر اے عبارت موجود ہے انہاں بھی منیا کہ صدیق وفاواں والا ہے اس واسطے تے پیر وارث شاہ بولے پنجابی دا بابا بولیا جے کر یار دے نام دا ملے تانا جولی پا لئیے تھلے سٹیے نا جے کر یار دے نا دی ملے سولی او جھوٹا لے لئیے پچھا ہٹیے نا سبحان اللہ اے صدیق اکبر دا ایمان ہے آمینہ دے لال نے جدو صدیق دیاں وفاوانوں تکے آئے ابو بکر دیاں داوانوں تکے آ اتنا سونا بدلہ لجپال کریم آمینہ دے لال نے عطا فرمایا آج اگر کسے سیاستدان دا کوئی سپورٹر ہوئے او دی سپورٹ کرن دی وجہ تو اپنے قبیلے نال لڑ پوے اپنے خاندان دی دشمنی مل لوے سارا ٹبر ایک پاسے ہوئے او دوجے دا نعرہ لوندا پہ ہوئے پامے او سیاستدان ہر جاوے یا جت جاوے انہوں پتا ہوئے گا اس نے میرا ساتھ دیتا ہے چنگے مارے ویلے تے سیاستدان بھی اپنے اس سپورٹر نو نہیں بھولے گا او دی تعریف کرے گا انج آمینہ دے لال لے جدو صدیق اکبر دیا وفامانو بے کے آئے میرے کریم آقا آمینہ دے لال نے ارشاد فرمایا مال احد عندنا یدن الا وقد کافینا ما خلا ابا بکر میرے آقا نے فرمایا اس دنیا ہوتے جس بندے نے بھی میں محمد دے نال کوئی احسان کیتا ہے کوئی بھی اچھائی کیتی ہے میں کسے دا بھی بدلہ رکھیا نہیں میں ساریاں دے بدلے دنیا تے ادا کر کے جا رہے ہیں حتیٰ کہ جدو میرے آقا دا آخری ویلا قریب آیا امام الانبیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم آپ نے پوچھیا گھر والے نے کلو کسے دا قرضہ تے نہیں ہے دسیا گیا فلاں یہودی دے کچھ درم قرضے دے اندر راندے نے آمینہ دے لال نے فرمایا میری زرہ نو بیچ دیتا جاوے میرے ہتھیار نو بیچ کے تے دا بدلہ فوراں دے دیتا جاوے اللہ دے سونے محبوب نے فرمایا کہ جس بندے نے میرے نال کوئی اچھائی کیتی ہے یا میرے دین دی کوئی خدمت کیتی ہے میں دنیا تے دا بدلہ دے کے جا رہے ہیں ایک ابو بکر دی ذات ایسی ذات ہے جدے اتنے احسان نے مصطفیٰ دے ہوتے میں انہاں دا بدلہ دنیا وچ نہیں دیندا پیا ابو بکر نو دیاں نیکیاں دا بدلہ قیامت والے دن میرا اللہ عطا فرمائے
مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی، مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی، نہیں بھولی ہے دنیا کو ادا صدیق اکبر کی۔ سبحان اللہ۔ اے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ کی ذات مبارکہ اجے تے اسی اج اے موضوع شروع کیتا، انشاءاللہ اگلے 2 جمعے بھی آپ دے عشق و محبت اور حضور دے نال آپ دی قربت اس تے بارے اندر انشاءاللہ بیان کران گے۔ اللہ تعالیٰ اپنے سونے محبوب دا صدقہ سن سارے نو حضور دی سچی سچی محبت اور اللہ تعالیٰ اپنے سونے محبوب دی محبت دے صدقے دین و دنیا